عبادت ہے، سارے مل کے صلوات اچھی آواز نال پڑھو۔ اپنے اپنے مرحومین دی بلندی درجات واسطے صلوات، دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولی و حافظ و قائد و ناصر و دلیلا وائن حتی تسکنہو ارزق تمن و تمتعہ فیہ طویلا یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام، اکشف کرب بحق کے اخیق الحسین علیہ السلام۔ یا مسخر القلوب سخر قلوب الخلق علینا، مولا کائنات تواڈی حاضری قبول تے منظور فرماوے۔ جتنے قدم چل کے آئے ہو کریم کربلا تھانوں ادا بہترین اجر عطا فرمان۔ میری ماما بہنوں کا ٹورا یا مریم کربلا، عالمائے غیر مولماں بی بی قبول تے منظور فرمان۔ میرا مالک بانیان دی اسفی ازا، خرچ خراجات، لنگر نیاز، خالق کے خاک شفا قبول تے منظور فرمان۔ بالخصوص قبلہ رانا مالک، انہ دمال جان اچ مالک برکت نازل فرماوے، ہر قسم دے دکھ تکلیف پریشانی تو محفوظ رکھے۔ قائم آل محمد امام زمانہ بادشاہ دا میرے مالک ظہور جلد فرما، سرکار دے ظہور واسطے صلوات اک مل کے پڑھ لو۔ بہترین ذریعہ نجات ہے ذکر شبیر۔ تھوڑی جی توجہ کریا جی، جڑی دعا کسے ذات قبول نہ ہوئے بادشاہ حسین دے ذکر اچ قبول ہوندی ہے۔ میرا مالک تھانوں سارے اپنے حفظ و امان اچ رکھے۔ آتے نہیں آداب مجھے حسن طلب کے، میرے واسطے چ نہیں، آتے نہیں آداب مجھے حسن طلب کے، اے میرے خدایا یہ میرے دست دعا ہے۔ ماں حسین دی راضی ہوئے، سینہ بسینہ سی سنتے آئے ہیں زاکرین قدیم عزادار، تشریف فرماؤ۔ ایک جملہ نوکر دی محنت ویکھیا جے، تھوڑا ماتمی پتر ہاں اور اپنے علاقے دی سماعت تو بخوبی واقف ہاں۔ اسی یہی بابا جی سنیا ہے کہ ایک موچی امام حسن بادشاہ دی نالین طیب بنا کے دربار اچ گیا، تھوڑا جن میرے نال بولیا جے، بنا کے دربار اچ گیا۔ جد اس نے جتی بنائی، ایک ٹانکا لاندا ہے، دو نفل نماز ادا کردا ہے، تھوڑا جا بیدار ہویا جی، دو نفل نماز ادا کردا، اودی بیوی ویکھ کے آندی جتی بناندا کدی پیا ہے، ویکھ کے آندا اودی جتی بنانا جس دے پیو دا گھر دو بندیاں تعمیر کیتا، اللہ اجرت وچ نبوت ادا کیتی۔ صدقے میں صدقے جاواں، اللہ اجرت وچ نبوت ادا کیتی، وہ دی جتی بنانا پہ۔ سارے پڑھتے ہیں اس موچی دا جتی لے کے دربار اچ جانا۔ میں پڑھنا چاہتا ہوں جی ایک جملہ واپسی دا، جتی دیکھ کے آئے تھے، اس نے واپس آ کے گل کڑی کیتی ہے۔ دور رے سٹیٹس دا، معیار دا، ہر بندہ اپنے سٹیٹس نو مد نظر رکھدا ہے۔ ایک بندہ جویں دی دکان تو کپڑے لیندا ہے، اونج دی دکان تو جتی۔ سر جانا ہے موچی، جتی دے کے واپس جدو آ گیا نا گھر دے وچ، آئے تے بیوی ویکھیا تے بڑے تکبر اچ، بڑے غرور اچ، بڑے تکبر اچ، بڑے غرور اچ، وجہ کی ہے؟ اے موچی مسکرا کے، سر چائی مسکرا کے، تے مینوں اج پتا لگا ہے میں او دا موچی ہاں جدا جبریل درجی ہے۔ حج آ گیا حیدری، سبحان اللہ، میں صدقے جاواں، مینوں اج پتا لگا ہے میں او دا موچی ہاں جدا جبریل درجی۔ ایک جملہ ہور ودا کے آکھنا، ویکھیا تے میں او دا موچیاں جدا ادریس درجی ہے۔ صدقے جاواں، اج آ کے اے دری، ایک صلوات سارے مل کے پڑھ لو۔ چونکہ دن نے ایام فاطمیہ، تے قصیدہ میں پڑھنا ہے مخدومہ کونین محسنہ مشرقین و مغربین۔
مصرے، مجھ سے کم فہم سے کیا ہوگی ثنا زہرا کی، انبیاء سے بھی ہے تعریف سوا زہرا کی، جاگنا انبیاء سے بھی ہے تعریف سوا زہرا کی، اس نے حبشی جسے حاصل تھی دعا زہرا کی، ہچا کے حیدری آؤ جی سلوات سارے مخدومہ دے اس میں مولا دے شایان نشان پڑھو، قصیدہ میں جناب نو سناوا وحدہ اللہ شریف پاک مخدومہ دے اس میں مولا تے سلوات سارے پھر مل کے پڑھ لو، قصیدہ میں جناب نو سنان لگا بی بی دی عزت عظمت دا اجازت آنے جی وحدہ اللہ شریک کی وحدت کی جان ہے فاطمہ، میں صدقے جاواں جڑے بندہ سننا ہے اس مصرے دے وچ ہی مجلس باندھے، میں لکھ وار پڑھا وحدہ اللہ شریک کے وحدت کی جائے فاطمہ، وحدہ اللہ شریک اگلا مصرا جڑا بندہ ذکر سنن آیا ہے وحدت کی جائے فاطمہ، وحدہ اللہ شریک کے وحدت کی جائے فاطمہ، وحدہ پڑھ درما حق دائی نہیں ہوندا شریک کے وحدت کی جائے فاطمہ، وحدہ شریک کے وحدت کی جائے فاطمہ، وحدہ شریک کے وحدت کی سرجا فاطمہ، وحدت کی جائے فاطمہ، جس میں نماز بند ہے ایسی عزا ہے فا، ہوئے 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 میں بسم اللہ کرا، میں بسم اللہ کرا، یا علی علیہ السلام ماں حسین دی راضی ہوئے، میں لکھ ور پڑھنا وحدہ اللہ شریک کے وحدت کی جائے فاطمہ، وحدہ اللہ شریک کے وحدت کی جائے فاطمہ، وحدہ شریک کے وحدت کی جائے فاطمہ، وحدہ شریک کے وحدت کی جائے فاطمہ، وحدت کی جائے فاطمہ، جس میں نماز بند ہے ایسی عزا ہے فاطمہ، جس میں میں بسم اللہ کرا دی، جس میں نماز بند ہے ایسی ادا ہے فاطمہ، خدمت مشک سکینہ کا یہ جوہر رکھ دیا، کیڑا اگلے مصرے توجہ، خدمت
मश्के सकीना का ये जौहर रख दिया, करबला ने मेरी आंखों में समंदर, करबला ने मेरी आंखों में समंदर रख दिया। किबरिया ने मरकजियत फातिमा को बख्श कर, जो भी रिश्ते थे उन्हें चादर के बाहर। ओए होए होए, मैं सदके जावा या अली अलैहिस्सलाम, जो भी रिश्ते थे उन्हें चादर के बाहर रख दिया। पांच छह शेर मैं इस कसीदे दे पढ़ने ने, जो भी रिश्ते थे उन्हें चादर के बाहर रख दिया। शेर सुनावा, कोई तौज़ीह नहीं, कोई तशरीह नहीं, डायरेक्ट शेर पढ़ लंगा भाई। इसकी किसा के साए में मिलता उसे सकून है, थोड़ी क्या बात है। मैं सदके जावा, माँ हुसैन दी राजी होवे, इमाम ज़माना बादशाह तुहानूं सेहत देन। सदके जावा अगले मिसरे ते पूरी तवज्जो बाबा जी। इसकी किसा किसाए में मिलता उसे सकून है, इसकी किसा किसाए में मिलता उसे सकून है, सकून है रहमत जो आदमी की है, उसकी अमा है फातिमा। मैं बिस्मिल्लाह करा या अली अलैहिस्सलाम, अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद वाले मुहम्मद। सूरह दाहर आया मुकद्दसा, व युतिमून तुआम अला हुब्बिही मिस्कीनुम व यतीमुम व असीरा। यकम जमादुल सानी अदारा मिनहाजुल हुसैन च जिक्र शबीर झूठ बोलन वाला लानती है। पांच सत मिनट दाद सी इस शेर ते जड़ा पढ़न लगा। व युतिमून तुआम अला हुब्बिही मिस्कीनों व यतीमों व असीरा। कुरान पढ़ना सुन्नत मुअक्कदा, कुरान सुनना सुन्नत वाजब। मैं कुरान पढ़दा पिया, हर बंदा यकीनन सुनदा पिया। व युतिमून तुआमा अला हुब्बिही मिस्कीनों व यतीमों व असीरा। शेर पढ़न लगा। वा युतिमून राज ये कुरान में किया। राज जेड़ा बंदा समझ जाएगा ना, मेराज करेगा शेर ते। सर चाना ने आ जाओ शेर में, शेर मुकम्मल पिया करदा। वायुतिमून राज ये कुरान में आया किया, कुरान में आया किया, जन्नत के हर यतीम के रोजे रसाफा। मैं बिस्मिल्लाह करा, माँ हुसैन दी राजी होवे अजमत। मैं बिस्मिल्लाह करा, मैं लख वार पढ़ देना। वायुतिमून राज ये कुरान में आया किया, कुरान में आया किया, जन्नत के हर यतीम के रोजी रसा है फातिमा। माँ हुसैन दी राजी होवे,
اگلا شیر جڑا پڑھ لگا سارے مل کے اللهم صل على محمد وآل محمد جرا شیر پڑھ لگا میں اسنو آکھنا سیغہ حسر سیغہ حسر یعنی کہ شان مخدومہ تو علاوہ کسے دی نہیں خاص شیر شیر پڑھ لگا ان دو خراب تو کبھی حاصل شرف اسی کو ہے ان دو خراب تو کبھی حاصل شرف اسی کو ہے حاصل شرف اسی کو ہے بیٹی خدیجہ کی ہے اور زینب کی ماں ہے فاطمہ یا علی علیہ السلام ایک صلوات سارے مل کے پڑھ لو ایک شیر قصیدہ ایک اور پڑھنا چاہنا ہے بارگاہ مخصوص ہے اس نام بارگاہ دا نام ہے بی بی فضا سلام اللہ علیہا دی مرسوم مخدومہ فضا سلام اللہ علیہا دی عزت و عظمت دا ایک قصیدہ صلوات سارے مل کے پڑھ لو نسواں وچوں وقت فضا دا وقار دس دے ہا وقت فضا دا وقار دس دے نسواں وچوں وقت فضا دا وقار دس دے وقت فضا دا وقار دس دے سیداں دے ویہڑے چ سیداں تو پوچھ لے سیداں تو پوچھ ایدا اپنا معیار دس دے ماں حسین نراضی ہوئے سیدان تو پوچھیں دا اپنا میار دیس دائے شیر پڑھ لگا مخدومہ دیزت عظمت دا ملک ور پڑھنا سیدان دے ویڑے چے سیدان تو پوچھ لے سیدان تو پوچھے دا اپنا میار دیس دائے خصوصی توجہ تواڈیاں دعاواں دے نال ہر بندہ یقیناً ذکر سنن آیا کم ظرف او بندہ جڑا مظلوم کربلا دے عزادار دی آمد تے شک کرے ممبر تے کھلو کے فضول گل کرن دا عادی نہیں نہ ماں حسین دی بناوے اے ممبر شیر پڑھن لگا مخدومہ دا کیا مقام ہے ہاں بھائی پکائی دے روتی بے کوئی اجے ودائے نے صدقے جاواں ماں حسین دی راضی ہوے شیر مکمل پیا کرنا پکائی دے روٹی بے کوئی اجے ودائے نے جبریل جے نے در تے رکائے نے سوچو تا سید ماں حسین دی راضی ہوئے جڑا شیر پڑھن لگا خصوصی توجہ
اس شیر دے وچ ویکھیا جی ایندا وزن آپ کریا جی مخدوماں دی شان میں کی بیان کرنی چاچو جی سر جاونا بھائی اے دیا وفا وا پچھ لیلا تیر باب نو کج کج ٹور دی رہی اللہ دے حجاب نو میں صدقے جاؤں تسی رو پے ہو نہ ہوے اشام نہ رولن علی دیاں دیاں مسلمانہ نہ کسے نبی دے پتر نوں نہیں ماریا جنا علی دیاں دیاں نوں ماریا ہے اگر مدرسے سال محنت دعا پیا منگنا سال شام دی زواری نصیب ہووی او جا اکھا نال ویکھاوے جتھے آدی رہیے میں باغی دی نہیں میں نمازی دی بہنا صدقے جاوا اس علاقے دے غیرت مندو شام دا پہلا موڑ چپ کر کے لنگ گئیے شام دا دوجا موڑ چپ کر کے لنگ گئیے آ گیا شام دا تریجا تے اوکھا موڑ میں وین پڑ لنگا جڑے ویلے رش ودیا ہے ملکہ ازن جو بار دی دید پئیے علی دی آلیہ دیتے میں اشارہ کرنا ہے میں نوکر را نوکر سمجھ لو ماتمی سمجھ لو پتر سمجھ لو جڑے بندے رونا ہے نے رونا قبر پتہ لگ سی کتنا اس رومن دا جرے کتنا سواب مت کہند پاس نال سجاد بیٹھا رات روندا ہوے جڑے ویلے رش ودیا ہے ملکہ اعظم جو بار دی دید پئی ہے عالم اے غیر مولما بی بی تے اس ویلے فضا منہ تے ماتم کیتا ہے تے رو کے آ دیے میرے اولے ہو جا تو اے غیرت رسول میں بسم اللہ کراں کر ماتم شرم کر کے نہ رو نیاز حسین ہر بندہ جڑا رو منایا ہے اگلے بندے جڑی گل سمجھ لی جڑے بندی سمجھ لی سمجھ کے رو منایا ہے فضا ماتم کیتا ماتم کر کے رو کے آ دیے میرے اولے ہے غیرت رسول دی ہے بندگی امام دی جے عزت بطولا دی اگے بد نس دا بھرے بازار دیس دے میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں مولا انج قبول تے منظور فرماوے متقدمین ذاکر او ایک گل کر دیاں دن اس بازار میں لکھ وار میں بسم اللہ کراں میں لکھ وار پڑھدا جملہ سنا لواں علی دی دی اس بازار چ لنگیے جتھوں شریف مرد دا لنگنا بڑا اوکھا ہے میں سمجھا نہیں سکیا جتھوں شریف مرد دا لنگنا بڑا میں بسم اللہ کراں ہر امام دنیا تو گیا روندا گیا ہے آدری ہے ہائے شام کھا گئی ہے شام مینوں آکھیا نے پھر پڑھ میں پھر پڑھ دے نہ فضا منہ تے ماتم کر کے آ دیے میرے اولے ہو جا تو اے غیرت رسول دی ہے بندگی امام دی عزت بطولا میں بسم اللہ کراں سارے آخوائے شام جتھے ایک لحظہ نہیں کھڑ سنگ دا کوئی غیرت مند انسان وہ جاتے کھڑ کے سین مڈی سنی پندرہ وار میں بسم اللہ
اللہ کراں صدقہ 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 جتے مند انسان او جاتے کھڑ کے سین ندی سنی پندرہ بار جڑے بندے ماتم کرنا ہے سر چاہی سمجھا کے پڑھ لواں جملہ سن لیا قبر تک روس ہے علامہ نکن کسے پوچھا قبلہ پندرہ ہزار سنن دی وجہ کیڑی پیش آئی قبلہ کیا سجے وراش کھبے وراش اگے وراش پیچھے وراش درمیان چلی دیا دیا میں سب کے جاوا بھائی قدیمی ازادار بے نیازی نہ کری درمیان چلی دیا دیا پوچھے قبلہ وجہ کیڑی پیش ہے یہ قبلہ کیا پچھلے کھلون نہیں سن دین دے اگلے ترن نہیں سن دین صدقہ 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 اے وین زندے وچ رکھ میں وین پیا کرتا جتھے ایک لازہ نہیں کھڑ سکدا تے کوئی غیرت مند انسان او جاتے کھڑ کے سین میری سنی پندرہ وار وار عزام کرن لگا اجازت دے رش ود گیا ہے علی جی علی ادی آدی سجاد اد جی پھوپھی اما ویکیا دی کاروان نظام نے بقائے توحید محافظ ایک گل کرنا چاہنا ایک گل کرنا چاہنیا ویکیا دے پھوپھی کیڑی گل حکم بی بی آدی نگران ناموس الہی دا تے سالار اساں دکھیاں دا او ذرا نال دیوار دے لگ لگ ٹر می وج گیا اے پتھر پتھرا دا صدقہ صدقہ گیا سانگا او سکوان سکینا ڈس آئے مینو اصغر نظر لے اصغر دا سر سانگ چلے